چھڑیاں دی چھت ہے چھڑیاں دی چھت ہے چھتی رہن کھجور دے دیتی ہے دنیا جلوے حضور دے چھڑیاں دی چھت ہے چھتی رہن کھجور دے دیتی ہے دنیا جلوے حضور دے سودا رب رحمان رحیم جو ہے ہر ایک تے پرام کرے دا پائے بھاوے کیڑا رہ دے وچ پتھراں دے حکم مالک رزق پوچھیں گا پہ کئی کھاتے رزق تو حرام کی دے کئی کھا الحمد علیدہ پہ نادانی سجدہ لے کے ہنسے بس یار دا صدقہ دینا قبضہ کونین تے اور روٹی جوادی پتھرات سمدہ سہیں بہتے سرادی چھتا پہ بولا انتے کوئی پابندی کرنے دے رہا اچھی بولو سبحان اللہ قبضہ کونین جوادی پتھرات سمدہ سہیں بہتے سرادی اتحان گاتے پھن اتحان گاتے پھن تکبر غرور دے دیتی ہے دنیا جلوے حضور دے تڈیاں دا بیسی سرڑا کبال دا پتھرات دے رہا آمنا دلال دا تڈیاں دا بیسی تری سرڑا کبال دا پتھرات دے رہا آمنا دلال دا آندے ہن لوگ دیکھن ہن دور دور دے دیتی ہے دنیا جلوے حضور دے کہ درس اترات میں قرآن پڑھی دے ایک شیر قرآن دے حوالے نال پڑھا جا شیخ مزہ نہیں پہنا ولا سنات خانے چس کا نہیں گی دوسرا چس کی دی بیٹھو بولو کسی کا مت کم سبحان اللہ کی دعوت دے نات خواہ یا خطیب ہونے عوام پڑھنے دیئے تو صحیح پڑھوانے جام پڑھے جو میں بندے کہنا وا سبحان اللہ واسے کیا ذوق نہ لگو تو میں شعر سناواں ذرا ہاتھ کھڑے کر کے بولے سبحان اللہ عمل دیکھیتے ایمان کافی عمل دیکھیتے عمل دیکھیتے ایمان کافی سنان عامر ہدان کافی امیر تگریا گلے بے وطن غریب امیر ڈگرا گلید وطن غریبہ کی کے قرآن کافی اما عائشہ دا حجیرہ مبارک مقام ہے خلقت دا خالق در پہ پڑھتا سلام ہے اما عائشہ دا حجیرہ مبارک مقام ہے خلقت دا خالق درد پڑھتا سلام ہے مقرر ملائکہ تھے شام و سحور دے دیتی ہے دنیا جلوے حضور دے آخری
شیر سے پڑھا ذرا ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ صاحب کمال کر چھوڑیے نکھیڑا کر چھوڑیے کوثر غریب دا کہڑا قصور ہے ایہو کچھ عہد مدنی اللہ دا نور ہے کوثر غریب دا کہڑا قصور ہے ایہو کچھ عہد مدنی اللہ دا نور ہے اے جھگڑے تے جوڑ آندن اے چھیڑے تے جوڑ آندن کون لطف لغور میں دیتی ہے دنیا جلوے حضور